13 رجب نوں خانہ کعبہ دے وچ پیدا ہون والی ہستی، نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے چچا زاد بھائی، حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا دے خاوند، حسن اور حسین علیہ السلام دے والد محترم، اسلام دے چوتھے خلیفہ، علم دے شہر دا دروازہ، اک بے مثال قاضی، روحانیت تے معرفت دا ناں، سوچاں توں ودھ بہادر ہستی، مسجد کوفہ، فجر دا ویلا، 21 رمضان المبارک نوں شہادت پاؤن والے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود تربیت کیتی، نبی پاک دی وفادار ہستی، آپ دی قبر مبارک نجف الشرف عراق دے وچ، اس ہستی دا ناں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔